او پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو او چھڑنا جہان اڑیا سوچ کسے بات نو ویکھ لے کروں نہ بار او سیرے ات جا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا او گلیا سی رب تینو نیکیاں کمان نو تو ایتھے آ کے رج بیٹھائیں کھانت ہڈان نو او نبی سلیمان حکم جنہ تئی چلا گیا۔ آپ احباب کے سامنے خوبصورت انداز، خوبصورت لہجہ انداز حضرت مولانا قاری شریف الہبادی رحمہ اللہ، میری مراد واضح خوش الحان قاری قرآن واجب الاحترام قاری بلال ساجد ڈوگر صاحب حفظہ اللہ تعالی پہلی مرتبہ الحمدللہ ہمارے پاس تشریف لائے ہیں۔ اللہ تعالیٰ قدم قدم ان کا مبارک بنائے، اللہ تعالیٰ ان کی حفاظت فرمائے۔ دعوت دے رہا ہوں قاری بلال ساجد ڈوگر صاحب۔ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ الف ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے تے کلمے جیا نئیوں ویرد کوئی جندے وچ حقیقتاں ساریاں نے تے جنہ رب دے راہ پلا چھوڑے اونا جیتیاں بازیاں ہاریاں نے محمد بوٹیا جھوٹائیے جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام اعظم مرشد اعظم پیر طریقت رہبر شریعت حکیم الامت اعلیٰ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص دوستو بزرگو بھائیو اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس پر فتن دور دے اندر نماز مغرب اور اس تو بعد اپنے گھر اندر جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالی اندر قبول و منظور فرمائے اور میرے مولا کریم سبنا نو میرے سمیت سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے فاضل بھائی خطیب اسلام مولانا قاری ابو طلحہ حیدر صاحب تشریف فرمانے اور دسرا سن کے میری توڑی پہلی ملاقات ہے، دعا فرماؤ اللہ اس ملاقات نو کار خیر بنائے اور مبلغ اسلام مولانا قاری شریف شاکر صاحب تشریف فرمانے اور بھی علماء کرام دائیں بائیں تشریف فرمانے، میں نام تو واقف نہیں اور تسی بھی تشریف فرماؤ۔ میں دعا گوہاں یا اللہ جنہیں آئے نے نا جو مگدے نے عطا فرما دے، کہہ دے آمین۔ یہ میں ایک دعا نہیں کی تھی، اس اندر ساریاں دعاواں آ گئیاں نے۔ اور چاچو جی جمیل صاحب تشریف فرما
انہاں دے صاحبزادے محسن جمیل صاحب دعا فرماؤ اللہ پاک انہاں دا مسئلہ آسان فرمائے، مسئلہ حل فرمائے، اور دیگر ساتھی انس جمیل صاحب اللہ پاک جڑے ساتھیاں نے پروگرام رکھیا جنہ میں حصہ ملایا اللہ قبول فرمائے۔ میں بلا تخیر بلا تمہید اپنی بات دا آغاز کرنا چاہنا۔ میرا دل کردہ ہے کہ تھوڑے سامنے تھوڑے ہی ٹائم دے اندر نماز دی صلاح دے متعلق بیان ہو جائے، کو دو چار باتاں ہو جان۔ لوگو نماز اج میں اونا بندیاں نال گل کرنی ہے جڑے نماز پڑھ دے نے، جڑے نماز پڑھ دے ہی نہیں، اللہ دے کار اندر آندے ہی نہیں، اونا نال گل نہیں کرنا چاہ رہا۔ جڑے حاضر ہو جڑے نمازی ہو وہ تے ایک لگ ٹوپک کے لگ نوانے لگ مضمون بے نمازی کا انجام، لیکن نہیں، آج میں توڑے سامنے گل کرنی ہے نمازیاں دی۔ نماز دی صلاح سانو کیویں کرنی چاہیے دی اور کیوں ضروری ہے اور کنی ضروری ہے۔ سب تو پہلا انسان دا خود دا جسم خود دا پاک ہونا ضروری ہے نماز واسطے، اور اس تو بعد انسان دا لباس دا پاک ہونا ضروری ہے، اور اس تو بعد وضو دا ہونا ضروری نہیں بلکہ وضو دا ٹھیک ہونا ضروری ہے۔ اگر وضو نہیں، علماء تشریف فرمانے نماز نہیں ہوئے گی۔ غور کرنا، توجہ فرمانا، او نماز چاہے عید الفطر ہوئے، عید الاضحیٰ ہوئے، او نماز جنازہ ہوئے، او سنت ہوئے، فرض ہوئے، نفل ہوئے، نماز نہیں ہوئے گی تو جڑا سونا وضو کرے، پیارا وضو کرے، ان دے واسطے کنہ شان ہے، کنہ مقام ہے۔ جس طرح کہ میرے فاضل بھائی مولانا ابو طلحہ حیدر صاحب نے کیا ہے کہ پہلی ملاقات تے تو میرا دل کردہ ہے تسی میرے والے ویکھو میں تونوں تک رہے ہیں تاکہ ملاقات قیمتی بن جائے۔ غور کرنا، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام آئے، درود پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مزہ نہیں آیا اے عرب دی زمین تے جو چن بن کے آئے، عرب دی زمین تے جو چن بن کے آئے، بڑا سونا ہے لوگو نام محمد، جدوں لوگ سونا محمد جا کہندے دو میں ہونٹ گٹ گٹ جپی پانے لیندے، دروداں سلامان دی بارش ہر طرف تو تا بلال آکھے سلام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر فرمان دینے من توضا فاحسن الوضو، جیڑا بندہ سونا وضو کردین پیارا وضو کردین، جگاں دے پیر رب دے حبیب فرمان دینے اللہ پاک اندے جسم دے سارے گناہاں ختم فرما دیندے نے، حتیٰ کہ نواں دے تھلوں اے بھی گناہ نکل جاندے نے۔ سونا وضو کر کے اے دعا پڑھ دے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ آسمان تو آزان دیے او میرے بندے، حال نماز ایک نہیں ہو پڑی، رکعت
ایک نہیں پڑھی تو سنت دے مطابق وضو کیتا ہے، جا میں تیرے واسطے آسمان دے سارے دروازے ہی کھول چھڑے نے۔ حالانکہ نماز تو بعد کھلنے چلے کہ نہیں، اللہ نے وضو تھی کھول چھڑے نے۔ اینا وضو دا مقام نا آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرمان دینے میں اوز کوثر تے کھڑا ہوانگا، اپنے امتیانوں پہچان لوانگا، سیان لوانگا۔ صحابہ نے کیا محبوبہ اتھے لکھاں کروڑاں تے ارباں گھرباں لوگوں گے، تسی کیویں پہچانوں گے؟ میں صدقے جاواں، میں قربان جاواں۔ آقا فرما دینے وضو والے عذاب، وضو والے ذات چہرہ تے ہاتھ پیر اے میرے امت دے ایویں چمک دے ہونگے جویں 14ویں رات دا چن پیا چمک دے، تے میرے پیغمبر پار پار کے بک اے پلائی جا رہے ہونگے۔ ماشاءاللہ میرے بھائی جان اشفاق تے عمر مرزا فیصل آباد آگے نے، اللہ آنا قبول فرمائے، غور کرنا توجہ فرنا۔ اور پاج آمن گئی طرف تلاب دے، اور پاج آمن گئی طرف تلاب دے، کھڑے ہو جامن ادبوں پیش جناب دے، پیندے آئی رونق چہرے ہوتے آئی چٹھی آسمانو احمد سرور نو آئی اللہ اکبر اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اے تے وضو ہو گیا نا، تے وضو تو بعد نماز نو قائم کرنا ہے، نماز نو ادا کرنا ہے۔ آقا فرما دینے الصلاۃ عماد الدین، دین دا ستون جڑا او نماز ہے، تے نماز نو قائم کرنا ہے۔ وقیم الصلاۃ ایک مقام تے اللہ پاک فرما دینے وقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ پاک فرما دینے نماز نو قائم کرو کہ مشرکاں وچوں نہ ہو جایا جے۔ اے تو معلوم ہندے نماز نہ پڑھنا بے دیناں والا کم میں، نماز نہ پڑھنا کافراں والا کم میں، نماز نہ پڑھنا مشرکاں والا عمل ہے۔ اللہ اکبر اللہ، نمازی بن جو نمازی۔ اللہ دا قرآن کہندا ہے کیڑے نمازی کامیاب ہو گئے، قرآن بولیا قرآن قد افلح المؤمنون الذین ہم فی صلاتہم خاشعون، جڑے اپنے نماز اندر خشوع خضوع پیدا کر دینے، عاجزی پیدا کر دینے، انکساری پیدا کر دینے، وہ لوگ کامیاب ہو گئے، کامران ہو گئے۔ لوگوں آقا فرما دینے ایویں نماز اور نمازیاں تیرے نال گلاں نے، بے نمازی دی گل نہیں کر رہا، بے نمازی دی نہیں، ایویں نماز پڑھنا جویں تو رب نو ویندا پیا ہے۔ اگر اے گمان نہیں ہے، اے یقین نہیں ہے، پھر اے گمان رکھ، یقین رکھ، یہ تو رب نو نہیں ویندا تے میرا رب تے ویندا پیا ہے۔ ایویں نمازی بن جائے، پکا سچا نمازی بن جائے، تے کیڑے لوگ ناکام
ناکام ہو گئے، نمازی ناکام ہو گئے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ۔ ویل ہلاکت تباہی ہے انہاں نمازیاں واسطے جڑے اپنے نماز تو غافل نے۔ نماز تے نیتی ہے دھیانے دا فیصلہ بعد ہے، نماز نیتی ہے دھیان کاروبار اندر ہے، نماز نیتی ہے اے جناب پورے جسم دے اندر اندی خارش توجہ کوئی نہیں، دھیان کوئی نہیں۔ ایسے نمازی تباہ و بربادی دا سبب ہے۔ قرآن کہندا ہلاکت انہاں واسطے، تباہی ہے بربادی انہاں لوکاں واسطے جڑے اپنی نماز اندر خشوع خضوع نہیں پیدا کر دے۔ اللہ اکبر اللہ۔ ساڑیاں جلدی دیاں نمازاں، ساڑے کالاں دیاں نمازاں، اے آندے ادھروں سلام پھرے نا کدوں سلام پھرے، اے جناب اے فوراً اللہ دے کار وچوں باہر چلا جائے نا، کاری صاحب کدوں سلام پھیرن، اے چونک دی نوجوان زینت بن جائے کدوں سلام پھرے، کرکر گرون اندر چلا جائے نا، اے نو کالاں لگیاں نے ہائے سانو کالا نے مار چڑھے ہے۔ لوگو سن لو کل قیامت دا دن ہوئے گا، آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرما دینے 40 سال 50 سال 70 سال دا نمازی اللہ دے دربار اندر اے آ جائے گانا، اللہ میری توبہ، اے نمازاں پڑھنے والا، اے سجدے کرنے والا، اللہ پاک اے 70 سال یا نمازاں اندے منہ تے مارن گے، اللہ میری توبہ، اللہ سونے اسی تو گناہگار جب بندے اللہ خطا کار جب بندے ساڑیاں ٹوٹیاں پھٹیاں نمازاں ٹوٹیاں پھٹیاں نیکیاں اللہ تو قبول فرما لینا۔ 70 سال دا نمازی ہے انیاں نمازاں دے منہ تے ماریاں جان گیاں۔ لوگو جڑے پڑھ دے نہیں میں انہاں دی گل نہیں کر رہا، جڑے پڑھ دے ہو میں توڑے نال گل کر رہا ہوں، میں اپنے آپ نال گل کر رہا ہوں، کیونکہ نہ ان دے اندر سجدہ پورا ہے نہ رکوعی پورا ہے۔ اللہ اکبر اللہ۔ انہیں نماز پڑھی ہے، نماز نو گال کے پڑھے ہے، میں پنجابی اندر ایویں ترجمہ کرانا، انہیں نماز نو دگڑ مگڑ کر کے پڑھے ہے، خراب کر کے پڑھے ہے۔ اے نماز جدوں اللہ دے ہاں جان دیئے نماز کہندی اللہ سونے آئے انہیں مینوں تباہ و برباد کیتا ہے، اللہ سونے آئے تو انہوں تباہ و برباد فرما دے۔ جندے آقبت نماز بدعاواں کرے، اے 50 سال دا نمازی ہے، 60 سال دا نمازی ہے، اللہ تعالیٰ معاف فرمائے 70 سال نماز پڑھنے والا بندہ اللہ دے ہاں پیش ہوئے گا، اللہ کہا کوڑی مول نہیں استغفر اللہ، دعا فرماؤ اللہ تعالیٰ سانو حقیقی میں نے اندر نماز پڑھن دی توفیق نصیب فرمائے۔ سارے کو آمین۔ بڑا اہم مسئلہ ہے، بڑا اہم مسئلہ ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسند احمد حدیث نا جگاں دے پیر تے رب دے حبیب فرما دینے بدترینو چورے جڑا نماز دی
دی چوری کردا ہے۔ صحابہ نے پوچھ لیا محبوبہ نماز دی چوری کیے؟ او مکوانے دے باسیاں، او فیصلہ آباد دے باسیاں، اردا گرتوں آن والیاں نوجوانا، قرآن و سنن دیا پروانیاں، تیرا وقت میرے کل قیمتی امانت ہے، میں خیانت نہیں کرنا چاہتا۔ لوگو آقا فرما دین بدترین و چورے جا نماز دی چوری کر دینا۔ ڈاکو تے بڑے نے، کوئی جناب استان دا ڈاکو ہوئے، کوئی جناب مال دا ڈاکو ہوئے، کوئی کادا ڈاکو، کوئی کادا ڈاکو ہوئے۔ آقا فرما دینے لیکن بدترین ڈاکو ہوئے جا نماز دی چوری کر دائے، نماز تے ڈاکا مار دائے۔ میں صدقے جاواں، صحابہ نے پوچھ لیا محبوبہ نماز چور تو کی مرادے؟ آپ فرما دینے جڑا اپنے نماز پڑھ دائے نہ سجدہ پورا کر دائے نہ رکوع پورا کر دائے، اللہ میری توبہ اے نماز تے پڑھ رہے آئے نہ اندہ سجدہ پورا ہے نہ اندہ رکوع پورا ہے۔ اللہ اکبر اللہ یارو، ہووے بھی نمازی، ہووے بھی نمازی، ہووے بھی پانچ پڑھن والا، لیکن پھر بھی بدترین چور بن جائے، اس تو وڈی بدبختی کی ہو سکتی ہے۔ اے میں جنان گل کر رہے ہیں بار بار میں یاد دھیانی کرواندا جاواں گا۔ لوگو میں بے نمازیاں نال گل نہیں کر رہا، نمازیاں نال کر رہا۔ اللہ اکبر اللہ، جڑے پڑھ دے نہیں وہ لگ نوان لگ موضوع ہے۔ آقا فرما دینے بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان اگر کوئی چیز فرق کر دیئے او نماز کر دیئے، نماز کر دیئے، نماز کر دیئے۔ اللہ اکبر اللہ، لیکن ساڑھے معاشرے اندر اے فرق ہی کوئی نہیں، سنی وابی دا فرق کوئی نہیں، کسے مسلک دا فرق کوئی نہیں، انہیں اپنی بیٹی دا رشتہ کرنا ہے۔ غور کریا جادی صاحب، اسی اپنی بہن دا رشتہ کرنا ہے، اپنی بیٹی دا رشتہ کرنا ہے۔ اللہ اکبر اللہ، اسی غور کرنے ہاں کیا اے بندہ شراب تے نہیں پیندا؟ ایویں گل ہے کہ نہیں؟ قاری شریف صاحب، ابو طلحہ صاحب، اے بندہ شراب تے نہیں پیندا؟ اسی اپنی بیٹی دا اپنی بہن دا رشتہ انہوں نہیں دیندے کہ بندہ شرابی، انہوں رشتہ نہیں دیندے دا ڈاکے مار دے، پیڑ جے بدنام ہے، علاقے جے بدنام ہی بڑا ہے، اے دا چور ہے، اے نشہ کردہ ہیروین پیندہ ہے، شراب پیندہ ہے، شرابی نو رشتہ نہیں دینا ہے، ڈاکو نو رشتہ نہیں دینا ہے، اور جناب نشہ کرنے والا رشتہ نہیں دینا ہے۔ آمنہ دلال فرما دینے تیرا بے نماز شرابی نالا برا ہے، زانی نالا برا ہے، ڈاک نالا برا ہے، انہوں رشتہ دے دینا ہے۔ حالانکہ بے نماز ہونا نا عیب نہیں سمجھا جاندہ، جڈا بے نماز ہونا عیب ایڈا کائنات اندر عیب ہے ہی کوئی نہیں۔ حضرت موسیٰ علیہ السلام نے دربار اندر ایک بی بی آئی نا، انہیں کیا جی میں بڑا بڑا گناہ کیتا ہے، بڑا بڑا پاپ کیتا ہے۔ موسیٰ پیغمبر کہنے لگے کیتا کیوں؟ کہنے جی بڑا بڑا گناہ، دسو رب بڑا بڑا ہے۔ کہنے لگیاں پہل نمبر تے میں زنا کیتا ہے، اس بعد جڑا بچہ پیدا ہویا جمدیاں نالی انہوں مار چھڑے ہے۔ تے جان دے ہو موسیٰ پیغمبر بڑی جلالی طبیعت دے آدمی سن، کہنے لگے بی بی اے تو اٹھ جا کہ آسمان تو اللہ پاک آگ نہ برسا دے۔ اللہ اکبر اللہ، بی بی ٹوٹا یا دل لے کے اٹھی نہ پیشا مڑی، آسمان تو جبریل آ گئے، انہاں کیا اللہ نے کیا اے جبریل جا جا کے موسیٰ پیغمبر نو پیغام دے دے اونیے بی بی بری نہیں جڈا بے نماز برا ہے۔ اندازہ لگاؤ، اسی انہوں عیب سمجھ دے ہی نہیں، عیب گن دے ہی نہیں۔ بندہ بڑا چنگا ہے، بڑا اخلاق والا ہے، نمازی نہیں کتھوں چنگا ہے، وہ ٹھگ گئے۔
جڑا ظاہری طور تے جیت جیت میں کرنے والا ہے نا، جڑا اللہ دا حق ادا نہیں کردا، تیرے کتھوں پورے کرے گا، تیرے ادا کیویں کرے گا؟ اللہ پاک حقیقی میں نے اندر سن نمازی بنائے، کہو آمین۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد، کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک دا سونا مکھڑک فرمائش آئیے میں پوری کردہ جاواں، او سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، او سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کماند وانگو۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ اے شیر تقریباً میں پورے پنجاب اندر پڑھ چھڑے نے، لیکن ٹلی سبحان اللہ میں نونی جائی دینا۔ او سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، کالیاں زلفاں لٹکن ریشمی کماند وانگو، موسی مٹھا سوالا آسیاں دیا سوالا، حسن سی پیاس والا شربت سی کھانڈ وانگو، سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، حیا دیاں کانا حیدر صاحب، حیا دیاں کانا دو میں اوپر کمانا دو میں، او تیوڑی بغیر متھا چمکے جو کاند وانگو، او نک تلوار سونا مورگ سار سونا، او نک تلوار سونا مورگ سار سونا، موتیے دی طاقت کیے چمکے جو داند وانگو، سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، اور صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا، طاقت والے ڈولے رستم سفند وانگو، لباں کٹائیاں ہویاں اور لباں کٹائیاں ہویاں، نال ملائیاں ہویاں، لمبی تے بھاری داڑی دادے پابند وانگو، سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، اوے آنو تے شانو سونا سارے جہانو سونا، اے آنو تشانو سونا او سارے جہانو سونا، کس نے ورفانا پایا رتبہ بلند وانگو، حسبوت نسبو سونا وحبوت کسبو سونا، حسبوت نسبو سونا وحبوت کسبو سونا، کس نے ورفانا پایا رتبہ بلند وانگو، سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگو، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آمینہ دلال مسلم پاک اندر حدیث پاک موجود ہے، نبی پاک علی تشریف فرمانے بارک بندہ ہے، انہیں جناب آکے نماز نہیں دیتی ہے، اے نماز پڑھی جاندہ ہے، اے جناب نماز پڑھی جاندہ ہے، نماز پڑھن تو بعد نبی پاک دے کو لایا ہے، انہیں سلام لے آئے، آقا فرماندے نے ارجی فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، جا جا کے نماز پڑھ، تو نماز پڑھی کوئی نہیں، حالانکہ انہیں نماز
بولو حالانکہ نماز پڑھی. جا کے انہیں پھر نماز پڑھی. نبی پاک دے کول آیا, آپ فرماتے ہیں ارجی فصلی فإنک لم تصلی, جا کے نماز پڑھ. تو نماز پڑھی نہیں, حالانکہ نماز کچھ بولے, حالانکہ نماز ہولی بولے, حالانکہ نماز پڑھی. تیسری دفعہ حدیث پاک ہے 3 دفعہ انج ہویا. آپ فرماتے ہیں ارجی فصلی فإنک لم تصلی, حالانکہ نماز پڑھی ہے. یار جدو میں حدیث تے غور کرنا نا, ادھر میں سوچنا نبی پاک نے اے نہیں فرمایا کہ تیری نماز ناقص ہے, تینوں ثواب کٹ ملے گا, پڑھ تو لئیے. کوئی گل اپنے بندے کہندے نا کوئی گل نہیں, پڑھ داتا ہے نا, پڑھ داتا ہے نا, خیر ہے, پھر کی ہے, چلو ایک ادھی تا پڑھ دا. اچھا گل سنو, کر صاحب نے جماعت کروائی بڑی سونی ماشاءاللہ, متان اللہ بطول حیات ہی. اگر اے شام دی نماز رکعتاں پڑھا دے 2 نماز ہو جانی سی. ہولی بولے آجے, واقعی ہولی بولے آجے. تھکتا نہیں گیا جی, لگتا تھک گیا جی. تھکنا سانو چاہیے جی نا. ہون تا پنڈ دا ماحول ہوندا سادہ جہا جٹکا جہا, کسے پنڈ کو پرانا گیا چلا نا, تے انہاں سونا جا کچ دا گلاس لے کے نا قاری شریف صاحب لسی پیش کیتی, ادھا وچ پانی پا دیتا, ادھی وچ لسی پا دیتی. وہ کردیاں کراندیاں لیاندیاں جدو انجے کر کے گلاس دیتا پرانے نو, ویکھیا لسی تھلے پانی اتیں. پرانا جا کر کے گلاس پھڑ کے آندہ ہے, تھکیا تا میں بڑا سا, لگتا لسی میرے بہت ہی تھکی, لہذا تھکیا تا میں بھی ہاں. اسی انہیں محسوس نہ کراؤ, جیڑی گل تو لوگ پوچھی جائے مارا جائے بول پیا کرو, غور کرنا, توجہ کرنا. آپ فرماندے نے حالانکہ یہ نہیں فرمایا تیری نماز ناقص ہے, تین ثواب ملے گا, نہیں. آپ فرماندے نے ارجی فصلی فإنک لم تصلی, تو نماز پڑھ, تو نماز پڑھی نہیں. اللہ اکبر اللہ. چوتھی واری آ کے سونیا میں تے نماز پڑھنا, میں نے تسی تو سمے نماز کی میں پڑھا. اللہ اکبر اللہ. آپ فرماندے نے نہ تیرا رکوع پورا ہے, نہ تیرا سجدہ پورا ہے, تو جلدی دی نماز پڑھنا ہے. نہ تیرا رکوع پورا ہے, نہ تیرا سجدہ پورا ہے. آقا فرما دینے رکوع کرو نا, پھر اٹھو پڑھو سمیع اللہ لمن حمیدہ, اطمینان ہو جائے تیریاں ہڈیاں تیری جگہ تے آ جانا, سکون ہو جائے نا, اطمینان ہو جائے. تے اس تو بعد پھر سجدے چلا جا, ایک سجدہ کرنا تے پھر بیٹھنا, اطمینان ہو جائے تیریاں ہڈیاں تیری جگہ تے آ جان, پھر دوسرا سجدہ کر. اے نماز لوگوں, میں 20 ایسے لوگ ویکھے نے پکے نمازی نے, 50 سال دے نمازی نے, لیکن نماز نو جلدی نال پڑھ دے نے. اللہ دی قسم ڈر لگدا ہے کہ حدیث ایتے فٹ نہ ہو جائے, ارجی فصلی فإنک لم تصلی, تو نماز پڑھی کوئی نہیں. اللہ میری توبہ, جڑے پڑھ دے نہیں نے او تا لگ گئے, جڑے پڑھ دے او توڑے نال گل کر رہا ہاں, میں توڑے نال مخاطب ہاں. اللہ اکبر اللہ. ہائے اللہ سونیا, سانو ماضیاں کالاں نے مار چھڑے ہے, سانو جناب دنیا داری نے, سانو جلدی نے, سانو جناب اے پریشان کر چھڑے ہیں نا. اللہ اکبر اللہ. اسلام دے 5 رکن نے, سب تو اہم رکن ہے جیڑا او نماز دا رکن ہے نا. آپ فرما دینے کل قیامت دا دن ہوئے گا, لوگوں کیڑے نبی نے فرمایا ہے, جیڑے جناب اس نبی فرما دینے جن دی زبان کدے جھوٹے نہیں ہو سکتی نا, او زبان ہے نا, او چہرہ نبی دا جن دے بارے قرآن کہندا ہے. آمنہ دے لال دے چہرے دیواری آئی, قرآن بولیا وضوہا. آمنہ دے لال دے زلفاں دیواری آئی, قرآن بولیا واللیل. آمنہ دے لال دے اتھاں دیواری آئی, قرآن بولیا ومار میتا ازر میتا. بے نبی دے سینے دیواری آئی, قرآن بولیا علم نشرح لک صدرک. آمنہ دے لال دی زبان دیواری آئی نا, قرآن
بولیا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اندے لباں تے رب بول دائے او تارامت موتی رول دائے اندہ بولنا رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا اندی شان دی جگ وچ تم پہ گئی اندی شان دی جگ وچ تم پہ گئی او کرمان والا کریم آیا کائنات دا سونا امام آیا کائنات دا کلا امام آیا اندے حسن تے رب وی ناز کرے اندے اگے کھڑا پرواز کرے او تاہا یاسین مزمل دے پار رب کولوں لقب تشان آیا مٹھی بولی تے کھل کے عظیم آیا کائنات دا سونا امام آیا اس نبی نے فرمایا ہے اس نبی نے فرمایا ہے جڑا بندہ نماز نو دگڑ مگڑ کر کے خراب کر کے بڑھ دے آقا فرما دینے کل قیامت دا دن لوئے گا سب تو پہلا تیرا سوال ہوئے گا اور نماز دے متعلق ہوئے گا نا اگر نماز درست ہوئی نا تے گل بن جائے گی اگر نماز درستی نہ ہوئی نا وہ تے قابو آ جائے گا تو چار پڑھے نا ایک نہ پڑھے اللہ دی قسم اے نہ چوندہ فائدہ کوئی نہیں ہو لوگ کہندے ایک تے پڑھ دا ایک تے میں پڑھنا ایک پڑھ چار نہ پڑھ اس ایک دا فائدہ کوئی نہیں ہو لوگوں نمازاں پانچ پڑھنیاں نے پوریاں پڑھنیاں نے وقت پڑھنیاں نے تے سکون نال پڑھنیاں نے ٹھہر ٹھہر کے پڑھنیاں نے لوگوں جیڑا بندہ کہندا ہے میری زندگی اندر سکون نہیں ہے پریشانیاں نے غم نے او نماز نو سکون نال پڑھیا کرے اللہ پاک تیری زندگی اندر سکون نو پیدا فرما دیں گے فرشتہ پڑھنے ہی پڑھنے نے جی اللہ پاک تینو طاقت دے میں نام نفل بھی پڑھیا کر صلاۃ الاوابین بھی پڑھیا کر اشراق بھی پڑھیا کر اللہ اکبر اللہ لوگو سن لو تیان دے نال آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ نام آپ آخری گلہ کریے تے گل مکاندے جائیے نبی پاک دا کیار ہے نبی پاک دا آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک نبی پاک دا یار ہے نبی پاک دا دن رات دا نوکر ہے دن رات دا خادم ہے تے ایک دن آمینہ دے لال اننے خوش ہوئے نا اننے خوش ہوئے فرما دینے ربی پیارے ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ سلمہ شیطان ربی پیارے مانگ کی مانگنا ہے آج جو منگے گا تینوں مل جائے گا مانگ کی مانگنا ہے میں صدقے جامان ربی سوچی پہ گیا نا نبی پاک کو لو کی منگان اگر رزق منگان نبی پاک دے چلے اندر
40 دن اگ نہیں جلدی اگر نبی پاک کو اولاد منگان تے نبی پاک دان 18 مہینے آندان ابراہیم اے گود خالی کر گیا نام دنیا چھڑ کے چلا گیا لوگوں کتھے میں گل یاد آگئی نام اللہ اکبر اللہ ساڑھے گاؤں اندر ابو طلحہ صاحب جمعہ پڑھا کے آئے نے جہاں سنیا ہوئے مولانا گل سنو نام عبدالسار ڈوگر ساڑھے خان بردہ نوجوان نے انہیں جناب جمعہ پڑھیا کرو نکلے آئے جمعہ پڑھے آئے پھر کر جانا نصیب نہیں ہویا شام ہوئی نام انج کر کے اڈے دے آگے انج کر کے پھٹا لگا تے چائے پین واسطے بین لگا اللہ دی قسم بیٹھا نہیں گیا نام زمین تے گر گیا لوگ جمع ہو گیا نام اللہ میری توبہ لوگ بیان کر دینے صرف 30 سیکنڈ اندر موت واقعہ ہو گئی ہے کنے سیکنڈ اندر 30 سیکنڈ اندر منٹ اندر نہیں 30 سیکنڈ اندر نوجوان زندگی دا کوئی بھروسہ نہیں اعتبار کوئی نہیں جڑے کہندے ہو کل نمازاں پڑھاں گے صبح تو شروع کران گے اللہ دی قسم کل کرنے والے او قبر اندر چلے گئے ہو نہیں جندے گمان بریے تیری کی ذات نہیں ایک دن ہونی تینوں قبر وچ رات نہیں اوتھے پیانا کوئی کرے گا ساس نیند جنہ دے سنگ تو اج پریت لگائیاں چٹھی آسمانو احمد سرور نو آئیاں بڑے بڑے سونے اس دنیا تے آئے نیند آ گئی موت اٹھ پیشان اٹھائے نیم قبراں وچ پیاں کسے چات نہ پائیاں چٹھی آسمانو احمد سرور نو آئیاں حضرت ربی کہندہ ہے جے اولاد منگان تے نبی پاک دا ابراہیم ایک گود خالی کر گیا میں کی منگا ادھرا فرما رہنے سلما شیطان ربی مانگ کی منگنا ہے ماشاءاللہ خطیب پاکستان خطیب نکتہ دان پروفیسر عبدالرزاق ساجد صاحب ماشاءاللہ تشریف لے کے آگئے نے متان اللہ بیطول حیات ہی اللہ پاک نہ دا آنا قبول فرمائے انشاءاللہ العزیز میری ہن آخری باتاں نے میرے تو متصل بعد خطیب پاکستان پروفیسر مولانا عبدالرزاق ساجد صاحب انشاءاللہ عالمانہ فاضلانہ خطاب فرمان کے انشاءاللہ آمینہ دلال ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ بھی توجہ میں آخری گلاں کراں تے گل مکا دیواں ربی سوچی جاندہ ہے آ فرمان سلما شیط ربی مانگ کی منگنا ہے ربی کہندہ ہے اسالک مرافقتک فی الجنہ محبوبان اگر لے کے دینا چاندے ہو تے جنت اندر اپنا گوانڈی لے دیونا اپنا گوانڈی لے دیو محبوبہ توڑا شان تے بڑا اچھے ہونا ہے جنت الفردوس اندر ہو گئے نام میں نے اوتھے ایک کوٹھا لے دیو لیندے تے چڑھ دے دیاں میں زیارتاں ہی کر لا کراں ربی کہندہ ہوئے گا اور دل نبی دے نظارے کولوں راجدائی نہیں دل نبی دے پیار کولوں راجدائی نہیں سونا ایو جیا جگ وچ لبدائی نہیں میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان جنگان لگدائی نہیں فرمان ربی بیارے آئے ایک کام
تو کر لے گوانڈ میں لے دیاں گا میں لے دیاں گا محبوبہ کی کرنا آئین آل نفسی کا بکسرات السجود او بکسرات النوافل ربی پیارے آم بہتے بہتے نفل تو پڑھیا کرنا گوانڈ میں لے دیاں گا لوگوں واسجود وقت تاریب جیویں جیویں بندہ سجدے کردہ جاندہ ہے اللہ دا قرب پاندہ جاندہ ہے نا جڑی میں تنوں گل سمجھانا جانا نماز تے پڑھنی ہے نماز دے صلاح دے نال نال نفلی عبادت دا بھی خیال کرنا ہے اللہ دی قسم جنوں تہجد دا نشہ لگ جائے نا ادھی رات اٹھن دا نشہ لگ جائے پوری کنا دے کھانیاں دا انہوں نہیں لبدا اور چھڑ منجی نیند نہ پیاری کر اٹھ سجاتے اسواری کر اندہ رو رو تخت ہلا دے تو سائیں وحدت ناد بجا دے تو اور دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد بجا دے تو اور جڑی آنکھ جگراتے کٹ دی نہیں جتوں روکی جائے ہٹ دی نہیں تتصر بل سوچ پا دے تو سائیں وحدت ناد بجا دے تو اور ربا کی ہنیری کل گئی ہے ربا کی ہنیری کل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے ایسی امت رحمان فرما دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو آؤ جناب میرے شیخ سواگن میں آخری روایت سناواں تے گل مک دی مکا دے آنا ہن فجر تے آ جونا فجر دی نماز کتنی قیمتی ہے لوگو سن لو تے آن دے نال جڑا بندہ اذان ہو جانا انہیں بستر نہیں چڑھیا ادھروں جماعت دا ویلا گزر گیا ہے انہیں بستر نہیں چڑھیا سورج طلوع ہو آیا ہے انہیں بستر نہیں چڑھیا بدبخت آدمی بدبخت آدمی ان دے کان اندر شیطان پیشاب کر کے چلا جاندا نا اللہ اکبر اللہ آقا فرما دینے منافق تے اے جنا عشاء دی نماز فجر دی نماز اے وزنی ہے انہوں پاری محسوس ہوندی ہے خدا رام فجر دے نمازی بن جاؤ فجر نال پیار کر لو اے ہے کنی شان والی آقا فرما دینے فجر دیاں دو سنتان تینوں اندازہ ہو جائے گا میں دو سنتان دی شان دستان تینوں اندازہ ہو جائے فرضاں تو پہلا اذان تو بعد جڑا بندہ دو سنتا پڑھ دے رکعت الفجری خیر من الدنیا وما فیہا آقا فرما دینے میں سادہ جا ترجمہ کرانا جھٹکا جا ترجمہ کرا آقا فرما دینے پوری دنیا دا سونا پوری دنیا دی چاندی پوری دنیا دا سونا پوری دنیا دی چاندی پوری دنیا دے ڈالر تے پوری دنیا ایک سیڑ تے ہوئے نام جگہ دے پیر فرما دینے فجر دیاں دو سنتا دا مقابلہ نہیں کر سکتے اللہ اکبر اللہ پھر کیوں نہ گل مک دی مکا دیاں او پڑھ لے نماز آدام کر لے زکاة نو
نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو او چھڑنا جہان اڑیا سوچ کس بات نو ویکھ لا کروں نہ بار او سیرے ات چا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا او گلیا سی رب تینو نیکیاں کمان نو تو ایتھے آ کے رج بیٹھائیں کھانت ہڈان نو او نبی سلیمان حکم جنہ تئی چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا او ٹینی نہ رہنی صدام اے پھلاں دی بہار صدا نہیں ہو میں فلام اے صدا نہیں ہو یار صدا نہیں رہنا تھے بلال ساجد گناہگار جڑا کے تینوں تھے باز سنا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نڑے آ گیا اللہ پاک نا باتاں تے عمل دی توفیق نصیب فرمائے جو میں بیان کیتا اللہ قبول فرمائے وما توفیقی جزاکم اللہ خیر واحسن الجزاء. بڑے ہی خوبصورت انداز میں بیان فرما رہے تھے حضرت مولانا قاری بلال ساجد ڈوگر صاحب حفظہ اللہ تعالی. اللہ تعالیٰ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. اللہ تعالیٰ جو بھی انہوں نے بیان کیا ہم سب کو اس پہ عمل کی توفیق عطا فرمائے.